پڑھ عالم فاضل ہویو، علماء کرام سے معذرت کے ساتھ ایک معرفت کی بات ہے، ملاحظہ فرمائیے، پڑھ عالم فاضل ہویو، کدے اپنے آپ نو پڑھیا نہیں، جا وڑنے مندر مسیتاں، کدے من اپنے بچ وڑیا نہیں، ایویں روز شیطان لڑ دے، کدے نفس اپنے نال لڑیا نہیں، پلشا اسمانی اٹھدیاں پھڑ دیں، جیڑا گھر بیٹھا اونوں پھڑیا نہیں، جیڑا کر بیٹھا اونوں پھڑیا نہیں، جیڑا کر بیٹھا اونوں پھڑیا۔ یہ بات جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں، بولیے ہے کوئی جگہ ایسی؟ سبحان اللہ، جتھے میرے حضور دے قدم لگے، اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، تے جیندیاں قسماں عرش تے رب کھاوے، ایڈا سونا تے کسے دا نام نہیں ہو، پر جیڑی میرے حضور دا منہ چومے، پر جیڑی میرے حضور دا منہ چومے، اس ماں ورگی کوئی ماں ورگی کوئی ماں نہیں ہو، چلو چلیے چالیاں کول پئے، او دی چھاں ورگی کوئی چھاں نہیں ہو، او دی چھاں ورگی کوئی چھاں نہیں ہو، کہ میں ایک ککھ ساں، میں ایک ککھ ساں، تے ککھاں تو وی ہولا، سو جاؤ، جاگیے، تھوڑا سا جاگیے تاکہ میں بھی جذبے کے ساتھ پڑھ سکوں، ملاحظہ فرمائیے، میں ایک ککھ ساں، تے ککھاں تو وی ہولا، تیرے کرم نے سایاں مینوں لکھ کیتا، تو تا لکھ کیتا پر میں لکھ بن کے تیرے لئی کدی بھی نہ ککھ کیتا، تو تا لکھ کیتا پر میں لکھ بن کے تیرے لئی کدی نہ ککھ کیتا، پر وڈے جگرے والے سونیا تو، پر وڈے جگرے والے سونیا تو، سانو اپنے کرم تو نہ وکھے کیتا، انج بس دیے رحمت غریباں اُتے جیویں
غریباں انہاں دا لکھ کیتا جیویں غریباں انہاں دا لکھ کیتا جیویں غریباں انہاں دا لکھ کیتا